جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ ویر جی، اج میں تہانوں وکھان لگا واں کہ جانوراں نوں ونڈ کس طرح پانا چاہیدا اے تے کی طریقہ کار کرنا چاہیدا اے، کیونکہ اسی جانور نواں کوئی وی لے آنے آں تے اوہ جیہڑا نا پٹھے نہیں کھاندا، کیونکہ اوہ پنڈاں تھاواں دے وچ لوکی باہر چھڈ کے چراندے نیں جانوراں نوں، سو طریقہ کار کردے نیں تے اوہ جانور جیہڑے نا اونج لگے ہوندے نیں۔ تے اسی، ساڈے جانور کھاندے کچھ نہیں، اسی اوہناں نوں خرید لینے آں۔ قربانی تے ہر بندے نے جانور خریدنا اے تے اوہ جانور جیہڑا پٹھے دھیان نال نہیں کھاندا، پریشان کردا اے۔ تے اج میں تہانوں اوہی چیز دے بارے دسن لگا واں۔ کوئی دوجا ونڈا نہیں پانا، فیڈ شیڈ اج کل کوئی وی نہیں پانی، گرمی بڑی پے رہی اے، ایہہ نہ ہووے تہاڈا جانور بھر جاوے۔ تے اوہدا طریقہ کار ایہہ وے، تسی تھوڑا جیہا ونڈا، جیویں میں تہانوں دساں گا، انج تسی پانا جنے تہاڈے جانور نیں۔ تھوڑے نیں تے تھوڑا کر لو، بہتے نیں تے بہتا کر لو، تے پانی وی پی لین گے انشاءاللہ، تے ونڈ وی کھان گے۔ تے آؤ میرے نال، میں تہانوں وکھانا واں۔ تے اک میری چھوٹی جیہی گزارش اے کہ جیہڑے میرے بھرا میرے چینل تے نویں آ رہے نیں، جیہڑے میرے بھرا مینوں ویکھ رہے نیں، چینل نوں لائک کریا کرو، سبسکرائب کریا کرو، بیل نوں دبا دیا کرو، جیہڑی وی میری نویں ویڈیو آوے، انشاءاللہ تہاڈے تک پہنچ جاوے، ٹھیک اے۔ آؤ میرے نال، میں تہانوں وکھانا واں کی طریقہ کار اے۔ جس طرح کہ تہانوں پتہ کہ ایہہ ویکھو، پانی جیہڑے جانور تہاڈے نہیں پیندے، اسی ایہہ پانی دے وچ ای ونڈ پانا اے۔ تے ایہہ کھل پاؤ جی پہلے نمبر تے۔ ایہہ ویر جی طریقہ کار اے ایہناں نوں پانی پیان دا، ونڈ کھوان دا۔ پاؤ جی سوڑھی ونڈ، ایہہ جی سوڑھی ونڈ اے۔ ایہہ وی اسی ایہدے وچ پا تا اے 5 کلو تے 2.5 کلو کھل پا تی اے۔ 7.5 کلو ونڈ پا تا اسی۔ اس توں بعد ہن اسی ایہدے وچ پانے آں چوکر، جیہنوں کہیا جاندا اے، چوکر پان لگے آں ہن۔ چوکر دے وچ ای اسی توڑی پا لینی اے تے ایہنوں فیر چنگی طرح ایہنے بھج جانا، بھج کے تے فیر اسی اپنے جانوراں نوں ساریاں نوں پاواں گے۔ ایہہ ویکھو، بچے وی بے چین ہوئے نیں کہ سانوں پاؤ تے اسی ہن کھائیے، ٹھیک اے۔ تے ایہناں واسطے میں سکا ونڈ لیاندا اے، اوہ اسی پان لگے آں تے اسی تہانوں اوہ وی اگے رکھ کے ایہناں نوں چیک کرانے آں کیویں کھاندے نیں۔ ایہہ وی ماشاءاللہ بڑی جلدی کھاندے نیں ہن۔ تے تسی ویڈیو ساری ویکھنی اے۔ ایہہ ویکھو، جانور باہر آ گئے نیں، بے تاب ہو رہے نیں۔ ایہہ جی اسی، ایہہ ویکھو جی ویر جی، ایہہ ماشاءاللہ ساڈے جانور چھوٹے بچے کھان لگ پئے نیں۔ ایہہ چھوٹے بچیاں دی خوراک اے۔ اسی کوئی وی فارمولا نہیں لاندے ایہناں نوں۔ تے ایہناں نوں جیہڑا صحیح ونڈ اے، ویکھو وچ جوی اے، دانا اے، ایہدے وچ گلی ونڈا اے، گلی یعنی کہ گلی اے۔ گلی توں مسال کے جیہڑا چھلکا ایہنوں کہیا جاندا اے، اندر جانور دا ٹھنڈا رہندا اے۔ ایہدے وچ سرھوں پائی اے تھوڑی جیہی، تے تیل دی ضرورت نہ پوے۔ تے ایہہ جانوراں نے ماشاءاللہ کھانے نیں، تے ایہناں نے کھا کے ہاں جی اللہ دے حکم نال سیٹ ہو جانا۔ ایہہ ساڈا اک ہیرا لیلا آ گیا، ایہہ وی کھائے گا نال نال۔ ایہہ دیکھو ذرا۔ ایہہ ویر جی، اسی توڑی وی وچ پا تی اے تے ایہہ ساریاں چیزاں ایہدے وچ مکس کر دتیاں نیں۔ ہن اسی ایہدے نوں گتاوا بنا لاں گے ہتھ ہُتھ مار کے، جیویں اسی مجھاں اپنیاں نوں گتاوا پانے آں، اونج ای اسی تے اپنیاں بکریاں نوں وی پانے آں۔ تے بکریاں جیہڑیاں نیں فیر ماشاءاللہ واہوا رج جاندیاں نیں۔ ہن ویکھن ڈئے جے، اسی انج ایہنوں چنگی طرح رلا لینے آں، چنگی طرح ایہنوں مکس کر لینے آں ایہدے وچ۔ ایہہ اسی ہن ایہدے وچ پا تا تے ایہہ تہانوں، ایہہ ویکھو، لیلا بکرا کھان لگ پیا، چیک کرو۔ تے انج ای دوجے کھان گے انشاءاللہ۔ ایہہ ویر جی ویکھ لوو، ماشاءاللہ ساڈیاں بکریاں کھان لگ پئیاں نیں تے اسی ایہناں نوں ونڈ پا تا اے دابڑے دے وچ۔ اس توں بعد ایہہ کڑاہی اک بھری گئی اے تے اسی ہن پاواں گے ایہہ کھرلی دے وچ۔ ایہہ ساڈے کول کھرلیاں نیں، ایہدے وچ پاواں گے، کچھ اسی ایہدے وچ پاواں گے۔ تے ماشاءاللہ سارے کھا کے ہن ایہہ رج جان گے سارے ای۔ ایہناں دا طریقہ کار ایہہ ای اے، جیہڑے جانور نہیں، پھڑاؤ جی مینوں، پھڑاؤ، پھڑاؤ ڈول بھر بھر کے۔ جیہڑے جانور تہاڈے نہیں کھاندے تے اوہناں دا طریقہ کار ایہہ ای اے کہ تسی اوہناں نوں گلا کر کے وچ ونڈ پاؤ۔ جیہڑے پانی وی نہیں پیندے، اللہ ولوں بیمار نہ ہون، باقی اللہ پاک خیر کرے۔ ونڈ کھوان دا طریقہ سب نالوں صحیح اے۔ تے اسی کوئی فیڈ نہیں پانی، دیسی ساڈے کول ونڈا اے۔ فیڈاں فوڈاں والا کم اسی نہیں کردے۔ ویکھو ذرا، بکریاں میرے مگر چڑھیاں نیں۔ اسی ایہہ کھرلی چ وی پا تا تے ہن جس طرح جس طرح کھاندیاں جان گیاں، اسی پاندے جاواں گے نال۔ سارے جانور ایتھے لگدے پئے نیں ہولی ہولی۔ ویکھو جی ویر جی، ماشاءاللہ ایہہ وی کھان لگ پئیاں نیں تے اسی ایہناں نوں انج ای کھوانا اے۔ ساڈے کول کوئی ڈرامے نہیں ہیگے، کوئی انج دا کم نہیں ہیگا کہ اسی تہاڈی بکریاں نوں، اسی اپنیاں نوں ایہہ پا رہے آں۔ اسی جو پانے آں، اسی ماڑے جی آں، جو پانے آں اسی تہانوں وکھا رہے آں کہ بھائی اسی ایہو کجھ ایہناں نوں پاندے جے۔ جو غریبی دعوے دا ہیگا، میریاں بکریاں کھا کے ماشاءاللہ رج دیندیاں نیں۔ ہٹ۔ ایہہ ویکھو، بچے وی نال نال کھا رہے نیں تے جانور ساڈے سارے ای انج ای کھاندے نیں۔ ایہہ کھاؤ، تہاڈے واسطے ای میں لیاندا، میں آپ نہیں کھاندا پیا، تہاڈے واسطے ای آ۔ کھان تے ڈئیاں نیں ساریاں، تسی وی کھائی جاؤ۔ جانور ویکھ لو، ماشاءاللہ صحیح نیں، کوئی کمزور نہیں ہیگے، سارے چیک کر لو۔ ایہہ جی ساڈی ماڑی بھیڈ اے تے ایہہ کلی لگی ہوئی اے ماشاءاللہ۔ ایہہ نہیں موٹی ہو سکدی، بھاویں دنیا ایدھر دی ایدھر ہو جائے، ایہنے انج ای رہنا۔ چھتر صاحب نیں تے اوہ مارن ڈئے نیں اوہنوں، بکری نوں، آہندے مینوں کھان دے۔ باقی جانور تہاڈے سامنے ای نیں۔ اوہ چھترا ای باہر نکل گیا، اوہ کھان نہیں ڈیا۔ ڈرامے کرن ڈیا، چھترے دے نال کھاندا خوش ہو کے۔ ایہہ ای ساڈا شوق اے جی ماڑا جیہا۔ تے ویڈیو ساڈی چنگی لگے تے لائک کر دینا۔ جیہڑے ساڈے بھرا ساڈے چینل تے نویں آ رہے نیں، بیل نوں دبا دیا کرو، جیہڑی وی ساڈی نویں ویڈیو آوے تہاڈے تیکر پہنچ جاوے۔ ہن سانوں اجازت دیو، اللہ حافظ، السلام علیکم۔